او عزیزان گرامی علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں او حسینے جنہ دا شرم و حیا ادب تے احترام جنگل دے جانور انسان تے انسان رہ گا جنگل دے جانور بھی کر دینا میں نو حیرانگی ہوندی ہے میں نہ کیسے انسان نے انسان ہو کے علی دا حیا نہیں کر دے علی نو پہچان دے نہیں علی نال محبت نہیں کر دے اوہ جنگل دے جانور بھی علی نال محبت کر دینے تاں کر کے اہل سنت و جماعت اے لوگاں نو آندے نے تے روڑا پاندے نے اسی سارے حیدریاں اسا حیدری رہنا ہے ہر دم ہر ویلے اسا علی علی ساڈا مشکل کشا ہے علی جدے در تو پپن دے ولی میں 100% چلو نہیں لیکن تو آڈے چو اگر کسے سنے ہیں تو کوئی شاذ و ناظر کوئی بندہ ہوئے گا جیسے ایک کلام سنے ہیں تقریباً تو آڈے سے نوا کلام لفظاں تے غور کرنا ہے پورا سرور لینا ہے علی المرتضی دی عظمت تے شان سن کے توجہ ہے تو پڑھا ساڈا مشکل کشا ہے علی جدے در تو پپن دے ولی پڑھو ساڈا مشکل کشا ہے علی جدے در تو بولو مل کے ذرا ذوق نہ لکھو ساڈا مشکل کشا ہے مل کے ذرا کھنا پھر کے پڑھئے ساڈا مشکل کشا ہے جدے در تو پپن او تیں درجہ ولی کی میں پاوے جیتے مہور علی سین لاوے جیتے مہور علی سین لاوے اوہی پڑ جاج آکے ولی جے چوکھٹ علی دی ملی ساڈا مشکل کشا ہے کیا بات ہے یار جوانا جی کیا بات ہے ساڈا مشکل کشا جدے در تو کعبہ بے شک خانہ خدائے میرے پیر دے جمنے دی جائے کعبہ بے شک خانہ خدائے میرے پیر دے جمنے دی جائے میرے پیر دے جمنے دی جائے آیا سوہنا جے پاک علی بہادر تے شیر جلی ساڈا مشکل کشا ہے علی تے آسان لفظ ہے ساڈا مشکل کشا اللہ اکبر یا رسول اللہ جیتے سائل کوئی درتے نہ آوے او تے کھانا علی صحیح نہ کھاوے
علی سہی نہ کھاوے رل کے کھانا کھوامن علی جیڑے سائل دی قسمت بھلی ساڈا مشکل کشا ہے نہیں پڑھ دے پہ تساں بالکل نہیں پڑھ دے پہ ساڈا مشکل جنہ دا مشکل کشا علی ہے وہ ذرا مل کے کہہ لگو ساڈا مشکل کشا جدے در تو پپن مٹھے مدنی علی کو صدایا آیا ہے درد خیبر اڑایا آیا ہے درد خیبر اڑایا ماری خیبر دے در کو تلی اڈی ہر شہد موڑنا ولی ساڈا مشکل کشا ہے جد در تو پپن دے ولی ساڈا مشکل کشا ہے جنوں نارا علی دا نہ بھاوے ساڈی محفل دے وچ او نہ آوے جنوں سمجھ آئیے بولو سبحان اللہ جنوں نارا علی دا نہ بھاوے ساڈی محفل دے وچ او نہ آوے ساڈی محفل دے وچ او نہ آوے جنہ چندرے نے مونو ملی اونا سڑ سڑ تے عمران گلی ساڈا مشکل کشا کیا بات یاد تو آجی ساڈا مشکل کشا ہے علی جد در تو پن دے ولی ساڈا مشکل کشا ہے او تی درجہ ولی کی میں پاوے جیت مہور علی سہی نہ لاوے جیت مہور علی سہی نہ لاوے اوہی پنداج آکے ولی جیت چوکھٹ علی دی ملی اوہی پنداج آکے ولی جیت چوکھٹ علی یہ شیر پھر پڑھ لگا محبت نال سبحان اللہ ایک بار سارے حیدری بن کے بولو سبحان اللہ بعض اوگو کہ ماشاءاللہ اللہ توڑے ذوق کو سلامت رکھے ایک بار سینے دا ٹل لاکے علی دا ذکر تے پھر تو انہوں پتا ہے علی دا ذکر انج دے نہیں نہ کری دا علی دا ذکر کری دا تے محبت نال تے ذوق تے پیار نال کری دا ایک بار ذوق نال بولو سبحان اللہ تے شیر پڑھا کعبہ بے شک خانہ خدائے میڈے پیر دے جمنے دی جائے میڈے پیر دے جمنے دی جائے آیا سوہنا جے پاک علی بہادر تے شیر جلی آکھو ساڈا مشکل کشا جیدے در تو اللہ جللہ مجدہ الکریم دیا حمدہ سلامت بعد حبیب مکرم شفیع معظم رحمت آدم احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ قدس تے حضور
ہدیہ درود و سلام دا نظرانہ بڑی ہی محبت دنال پیش کرن تو بعد واجب الاحترام عالی مقام والا شان قابل صد احترام ذی احتشام انتہائی عزتاں دے لائق بزرگوں نوجوان ساتھیوں بالخصوص انتظامیہ جامعہ مسجد ہادہ اور میرے بڑے ہی مخلص ساتھی واجب الاحترام حضرت علامہ مولانا قاری محمد فیض علی قادری صاحب امام و خطیب جامعہ مسجد ہادہ دیگر حافظ نواز صاحب ماشاءاللہ کافی ساتھی علماء تشریف فرمانے دعا ہے کہ رب تعالیٰ میری اور آپ سب کی حاضری قبول فرمائے بالخصوص جنہ ساتھیاں نے آج دے اس ذکر پاک دی محفل دے اندر کسی حوالے نال بھی تعامل کیتا ہے اللہ تبارک و تعالیٰ ذکر علی دا صدقہ اپنی بارگاہ قبول فرمائے اور انہاں عذر عظیم عطا فرمائے بالخصوص اس قادر مطلق دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب تعالیٰ کامل ہدایت عطا فرمائے آخرت دے اندر سب دی کامل مغفرت فرمائے اللہ تبارک و تعالیٰ نظرہ چ حیا دلہ چ غیرت ایمان زندہ فرمائے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے جناب دی اجازت ہوگے تے گفتگو شروع کریے جناب قرآن مجید فرقان حمیدوں کیونکہ وقت کافی ہو گیا ہے تے بالکل تھوڑے جا وقت اندر جناب دی بارگاہ میں حاضر ہاں تے مہربانی فرمانا وقت ضائع میں خود بھی کرندہ قائل نہیں تے تہاڈا وقت یقیناً بڑا قیمتی ہے تسی توجہ فرماؤ دے تے گلاں بھی ہو جان گیاں زیادہ تے وقت بھی بچ جائے گا قرآن مجید فرقان حمیدوں جڑے الفاظ تلاوت کرندہ شرف حاصل ہویا ہے ماشاءاللہ پڑھے لکھے نوجوان بزرگ تشریف فرماؤ میں محسوس کر رہا کہ تسی میری گفتگو بڑی توجہ نال بڑی محبت پیار نال سماعت فرما رہے ہو جویں جویں انشاءاللہ آگے جائیں گے مزید ذوق بھی بدے گا تو انشاءاللہ العزیز ایمان بھی تازہ ہوگے گا اللہ رب العالمین نے فرمایا وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ اللہ فرماندا ہے وہ بندہ اندر دا پرہیزگار ہے جڑا تعظیم کردا ہے میریاں نشانیاں دی اے بات تو سمجھ آگئی اللہ فرماندہ ہے وہ پریزگار ہے ایک کندہ نیرہ پریزگار اللہ فرماندہ ہے اندر دا پریزگار ہے کیڑا جیڑا تعظیم کردہ ہے اللہ فرماندہ ہے میریاں نشانیاں دی یعنی نشانیاں دی تعظیم کرن آلا اللہ دیا نشانیاں دی تعظیم کرن آلا قرآن دے بیان دے مطابق اندر دا پریزگار ہے ان دا انکار مسلمان تے کر ہی نہیں سکتا جیڑا ان دا انکار کرے او دا اسلام نہ تعلق کوئی نہیں جیدہ اسلام نہ تعلق ہے او دا انکار کر سکتا بولو یار ذرا محبت والے دا انکار کر سکتا کیونکہ قرآن ہے قرآن تے مذہب اسلام نال جیدہ تعلق ہے وہ قرآن دا تے انکار کر ہی نہیں سکتا اگر کوئی انکار کرتا ہے تے سانو ڈرنا نہیں چاہیے او دا اسلام نال کوئی تعلق مہربانی یار جواب جو میں او دا اسلام نال کوئی تعلق قرآن دے بیان دے مطابق یہ بات طے ہو گئی اللہ فرماندا ہے وہ بندہ اندر دا پرہیزگار ہے قرآن پاک تے مسجد بھی پہنے تواڈے گھراں بھی پہنے جا کے پڑھ لینا ترجمہ تسلی ویکھ لینا یہی ترجمہ ہے اللہ فرماندا ہے اندر دا پرہیزگار ہے جیڑا تعظیم کردا ہے میریاں نشانیاں دی جناب دی مہربانی ان سوال پیدا ہوتا ہے کہ اللہ دیاں نشانیاں کیڑیاں نے جنہ دی تعظیم کرن نال قبلہ بندہ اندر دا پرہیزگار بن جاندا ہے مثال دے کے گل سمجھانا چاہنا اللہ فرماندہ قرآن اللہ فرماندہ ان الصفا والمروہ من شعائر اللہ مکے دے اندر دو پہاڑیاں نے جڑے حاجی یا عمرے تے گئے انہوں نے پتہ ہے زیارت کیتی ہے ایک دا نا صفا ایک دا نا قبلہ مروہ ایدہ ذکر قرآن کیتا ان الصفا والمروہ ان الصفا والمروہ اے صفا تے مروہ پہاڑیاں اللہ فرماندہ شعائر اللہ میریاں نشانیاں نے لو جی مطلب ہویا کہ جڑا بندہ پہاڑیاں دی تعظیم کرے کیڑیاں پہاڑیاں دی جڑیاں مکے دے اندر نے صفا تے مروہ جڑا پہاڑیاں دی تعظیم کرے قرآن دے بیان دے مطابق وہ بندہ اندر دا نہیں بول دے نہیں پہ تمہیں مہربانی فرماؤ میں آفتان بادوں آیا تے تقریر میں بڑا چر ہو گیا میں کرنا میں تو اڈے کو تقریر سکھن آستے نہیں آیا میں تو انہوں تقریر سنان آستے آیا مہربانی فرماؤ تے سبحان اللہ بولو اللہ تو سلامت رکھے اللہ تو سارے انہوں مدینے لے جائے اے میرے بڑے ویر نے پائی نے اللہ پاک مزید انہوں نے عزت فرمایا بڑی محبت فرماندے نے حکم فرمایا بندہ انہا چیز حاضر ہو گیا ہے اور میں اپنے خوش بختی سمجھنا ماشاءاللہ تو آڈی زیارت دا موقع مل گیا ہے اللہ فرماندہ ہے اے پہاڑیاں نشانیاں نے جیڑا پہاڑیاں دی تعظیم کرے وہ بندہ
اندر دا مہربانی جناب دی بندہ اندر دا کیا بات ہے یا تو آڈی جوانا دی اللہ سلامت رکھے اندر دا پریزگار ہے نیرہ پریزگار نہیں اندر دا پریزگار ہے جڑا نشانیاں دی تعظیم کرے اس گل نو تھوڑا جا قبلہ حاجی صاحب اور آسان کرنا چاہنا بھئی پہاڑیاں تے مکے دے اندر اور بھی بڑیاں نے بڑے ساڑھے ملک پاکستان دے اندر بڑیاں پہاڑیاں نے کسے پہاڑی دے متعلق اللہ نے اے نہیں فرمایا لیکن صفا تے مروہ دے متعلق اللہ نے فرمایا ہے جو میری سمجھ میرے عقل میرے علم میں چاہیا ہے توجہ فرماؤ تو میں جناب نو گل سمجھانا میری گل نہ تمہیں اتفاق کرو گے صرف اس واسطے اللہ فرماندہ میریاں نشانیاں نے انہاں پہاڑیاں تے کثرت دے نال اللہ دی ایک پاک بندی حاجرہ دے قدم لگے نے کیا بات ہے یار جڑا بندہ انہوں سبحان اللہ نہیں بولیا آڈے آلے تو آڈی کیا ہی بات ہے یعنی صفات مروہ بابر قدیر صاحب جملہ بڑا عظیم کہنا چاہنا اتنی عظیم گفتگو پوری توجہ جناب بھی چاہنا میں نے دکھ لگنا ہے قسمیں دکھ لگنا ہے جس بندے ان توجہ نہ فرمائی بڑی عظیم گفتگو کر رہا اللہ فرماندہ نشانیاں نے کیوں اس پہاڑیاں دے اللہ دی بندی پاک بندی حاجرہ دے قدم لگے نے اے حاجرہ کیوں میں تے اینی عظمت والی جتے حاجرہ دے قدم لگ گئے نے حاجرہ دے جتھے قدم لگ گئے نے اللہ فرماندہ ہے میری نشانی بن گئی ہے جتھے حاجرہ دے قدم لگ گئے او جگہ اللہ دی نشانی بن جاندی ہے تے پھر حاجرہ دے بڑے ہی اچھا مقام ہونا ہے نا اور سوال پیدا ہوتا ہے کہ حاجرہ دا مقام کیوں میں عزت کیوں میں احترام کیوں میں تعظیم کیوں میں اتنی رب نے بلندی کیوں عطا فرمائی ہے جو میری عقل سمجھ شعور چاہیا ہے اس واسطے کہ حاجرہ دی نسبت نبی نال کیا بات ہے یار تو آڈی سبحان اللہ جی کیا ہی بات ہے یعنی حاجرہ دی نسبت نبی نال ایک نبی دی ماں ہے ایک نبی دی بیوی ہے ایک نبی دی ماں ہے ایک نبی دی بیوی ہے یعنی حاجرہ دی نسبت ہو گئی نبیاں نال ان دا مطلب ہے جی دی نسبت ہو جائے نا نبی نال جی دی نسبت ہو جائے نبی نال ان دے جتھے قدم لگنا اللہ اس تھان و عزت والا بنا دیندہ ہے اس تھان دی عزت اے قدر اے وقار اے مقام ہے کہ اللہ اپنی لریب کتاب فرماندہ لوگوں اے میریاں نشانیاں بن گئی جان دوسرے مقام تے فرماندہ جڑا تعظیم کرے اندر دا پریزگار ہے جناب دی توجہ دا طالبات جملہ بڑا عظیم دینا چاہنا یار جی دی نسبت ہو جائے نبی نال جتھے او دے قدم لگن او دے اللہ دیا نشانیاں بن جان دیاں تے جنہ دی نسبت ہو جائے امام الانبیاء نال بات جدی نسبت نبی نال ہو جائے وہ مقام اتنا بلند ہے جدی نسبت امام الانبیاء نال ہو جائے پھر وہ تے مقام بڑا ہی بلند ہونا ہے میں اس ہستی دا ذکر کرن لگا جدی نسبت رسول اللہ نال ہے علی جل مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ اے او ہستی نے جنہ نگاہ کھولی تے سب تو پہلے مصطفیٰ دا چہرہ بیکھے ہے جنہاں نو گٹھی میرے مصطفیٰ کریم آقا نے اپنے لوابے تہن مبارک دی دیتی ہے جنہاں دے کنہ وچ اذان میں محمد میرے مصطفیٰ رسول اللہ نے پڑھی ہے جیڑا مصطفیٰ دی سنگت جریا ہے او جدی نسبت ہو جائے نبی نال جتھے اس حاجرہ دے قدم لگ جان او تھا شان والی ہو جان دیئے تے پھر علی دا کی مقام ہوئے گا جیڑا محمد دی گود جو پلتا رہا ہے اس علی دا ذکر کرنا ہے اس علی دی شان بیان کرنی ہے اس علی دا مقام بیان کرنا ہے عزیزان گرامی جناب دی توجہ کون علی جل مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ اے روایت بڑی معروف تے بڑی مشہور ہے اہل سنت دے بچے ہوئے روایت یاد ہے کیڑی کہ علی جل مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت کعبے وچ ہوئی یہ دے اختلاف بھی ہے بعض لوگ آدھن کہ نہیں جی کعبے وچ نہیں ہوئی اگر نہیں بھی ہوئی تے علی دی شان وچ کوئی فرق جڑا بندہ گونگا نہیں میں جواب دیو اس گل دا یار
جڑا علی دی محبت لے کے اس گل دا جواب دے علی دی شان ہے کوئی فرق نہیں پوندا. اتنے ایک میں گل دے جناب دی بارگاہ پیش کر دیا تاکہ گل سمجھ آ جائے. توجہ فرماؤ. اللہ دے ایک ولی غالباً حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ کعبۃ اللہ دا طواف کرنے واسطے گئے تے جدوں اوتھے گئے تے کعبہ ہے کوئی نہیں. اللہ دی بارگاہ عرض کیتی یا اللہ کعبہ میں تے بڑی دوروں آیا تے ثواب دی نیت تے آیا طواف دی نیت تے آیا بڑا سفر کر کے آیا تے یا اللہ میں کہ بھی کعبے دا طواف کراں گا زیارت کراں گا دیدار کراں گا تے تیرا کعبہ تے ہے ہی کوئی نہ. جناب دی توجہ ہوئے تے جملہ عظیم میں دکھ لگنا جس بندے سبحان اللہ نہ بولیا جملہ بولا. اللہ نے فرمایا کعبہ میری ایک پاک بندی رابعہ بصری آ رہی سی کعبہ اون دا طواف کرنا واسطے گیا ہے. اور علی دے غلاماں دا کعبہ جے طواف کرے تے بندہ کہ جی علی دی یہ شان ہے بس کعبے چ علی دی ولادت جو ہوئی ہے تے نا علی دی اون جی بڑی شان ہے. ایک صحابی اور بھی نے جنہ دی کعبۃ اللہ دے ولادت ہوئی ہے. بڑی محنت تو بعد بڑے مطالعے تو بعد اے گل جناب دی بارگاہ پیش کرنے لگا محنت ضائع نہ کرنا. او صحابی دا نام ہے حضرت حکیم بن حزام. حضرت حکیم بن اونا دی ولادت بھی کعبے چ ہوئی. کیا بات ہے نوجوانہ دی سبحان اللہ دی کیا ہی بات ہے. بہرحال کوئی بات نہیں کعبے جڑے لوگ آندے نے کعبے چ نہیں ہوئی جے کعبے چ نہیں بھی ہوئی تے علی دی شان بلند ہے. جے کعبے وچ ہوئی ہے تے تاں علی دی شان بولو محبت نال علی دی شان بلند ہے. بالکل اختصار نال حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ کی والدہ محترمہ حضرت سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی قبلہ کاری صاحب رضی اللہ تعالی اے تساں بارہا مرتبہ میرے سونے ویر میرے علامہ مولانا قاری محمد فیض علی قادری صاحب انہاں تانوں سنایا ہونا ہے. میں بھی ذوق واسطے تھوڑی گل کر کے تے پھر اگے جا رہا تساں پوری محبت فرماؤ. نبی حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کی والدہ محترمہ حضرت سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ فرمانیہ نے کہ میں کعبۃ اللہ دا طواف کرن دی غرض نال گئی ہیں. کعبہ دا طواف کرن واسطے فرمانیہ نے میں گئی تکلیف ہوئی یعنی بچے دی ولادت دا وقت آ گیا. فرمانیہ نے میں پریشان بھی ہوئی بھی ہن کی کراں ایتھے کوئی کلا کوٹھا مکان نہیں تے بچے دی ولادت دا وقت بھی ہو گیا ہے. میں جتھے بھی پڑھیا یہی پڑھیا ہے کہ کعبۃ اللہ دی دیوار پھٹ گئی. دیوار میں جتھے بھی پڑھیا ہے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ حضرت سیدہ فاطمہ اندر داخل ہو گئی. ایک روایت جن بھی پڑھیا ہے حد پہ غائبی چوباز آئی فاطمہ پریشان نہ ہو نال دیوار پھٹی نال آواز بھی آئی پریشان نہ ہو اے کعبے دے وچ وڑ. اختصار فاطمہ پاک کعبے دے اندر گئیاں میں بھی پڑھیا جدوں کعبے وچ داخل ہو گئیاں نا اندر تے او دیوار جڑی پھٹی سی نا او مل گئی. اجزاء دیوار پھر اپنی جگہ تے خلاف ختم ہو گیا دیوار اپنی جگہ تے آ گئی. علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ فاطمہ فرماندیہ نے میں کعبۃ اللہ دے نال اج ٹیک لا کے بیٹھی تے فرماندیہ نے بچے دی ولادت ہو گئی. بچے دی ولادت ہو گئی. ایتھے گلاں بڑیاں نے بالکل اختصار نال. علی المرتضی دی والدہ فرماندیاں جدو بچے دی ولادت ہوئی تو میں ویکھیا کہ 3 دن گزر گئے اکھاں نہیں کھولیاں. اکھاں فرماندیاں میں پریشان بھی ہوئی بھی پتہ نہیں اللہ نے ایڈا سونا پتر دیتا ہے تے اکھاں نہیں کھولدا پتہ نہیں انہیں کھولنیاں بھی ہیں کہ نہیں. آو عزیزان گرامی قربان جاواں حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ فرماندیاں نے 3 دن تو بعد جدو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات ہوئی میں کہ محمد اللہ منو بیٹا دے دیتا ہے بڑا سونا
بیٹا تے اللہ میں بڑا پیارا تا فرمایا پر اکھاں نے کھول دا پتہ نہیں انہیں کھولنیاں بھی ہیں کہ کوئی نہ عزیزہ نگرامی انی گل ہوئی تے حضرت فاطمہ پاک نے علی المرتضیٰ نو ان کر کے اٹھایا تے مصطفیٰ دی گود اندر رکھ دیتا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جدو اپنی گود دے اندر علی المرتضیٰ نو بٹھایا ہے جدو میرے آقا دی گود چ علی گئے علی نے اکھاں کھولیاں میرے تے تیرے لجپال کریم آقا علیہ السلام دی بارگاہ دی اندر حضرت سیدہ فاطمہ بنت اسد فرمانیاں نے محمد یہ نو گڑتی بھی کوئی نہیں دیتی میرے آقا فرما دینے ٹھیک ہے میں قربان جامع مدنی لجپال صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک نکال کے علی دے منہ وچ ڈال دیتی علی المرتضیٰ محمد پاک دی زبان پہ چوس دے لے یار کعبے وچ ولادت ہونا بڑی گل ہے یا مصطفیٰ دی زبان چوسنا بڑی گل کیا بات ہے یار کو سمجھنے والا بندہ بیٹھا ہے میں جواب دے دے کعبے دے وچ ولادت ہونی اے بڑی گل ہے یا مصطفیٰ دی زبان چوسنا اے بڑی گل ہے مدنی لجپال صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک نکال کے علی المرتضیٰ دے منہ وچ ڈال دی تھی علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ مدنی لجپال دی زبان چوس رہے آؤ عزیزان گرامی قربان جامع مسلمانوں ہن بھی بچہ پیدا ہوندہ ہے کسے نو گڑتی ہوندہ دادا دیندہ ہے کوئی نانا دیندہ ہے کسے بچے نو ہوندہ او دی گڑتی مسلمانوں او دی ماں دیندی ہے کوئی ماموں دیندہ ہے یا چاچو دیندہ ہے کسے بچے نو گڑتی اجدہ پیر او دا مرشد دیندہ ہے کسے دا استاذ دیندہ ہے یا حافظ قرآن عالم دین دیندہ ہے جدوں بچہ جوان ہو جاندہ ہے تے لوکیاں دینے نو فلان دی گڑتی ہے تائینیاں عادتاں اوندت چلیاں گئیاں نے علی المرتضیٰ نو گڑتی میرے پاک محمد دیئے میرے علی دیاں ساریاں عادتاں امام الانبیاء جیسیاں نے تا کر کے اسی علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر اس ذوق تے محبت نال کرنے آن اسیاں نے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی تے تسی کہہ سکتے ہو نا ولی تے بڑا آسان لفظ اسی سنی تے ویسے ہی ولی آلے علی آلے تے ولی آلے اسی ولی آلے آنا ولیاں نال ساڑھی نسبت ہے یہ تے لفظ بڑا آسان ہے تو میرا مل کے کہنا ذوق بن جائے گا پڑھنا قصیدہ حق دے کیا بات ہے یار جوانہ دی کیا بات ہے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے مل کے لگاؤ سارے لگاؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی یا علی پڑھنا قصیدہ حق دے زہرا دا شوہر پیرا دا پیر زہرا دا شوہر پیرا دا پیر میں کیا دساواں کیڑا امیر میں کیا دساواں کیڑا امیر تحت سرا تو عرش اولا تئی تحت
تحت سراتوں عرش اولاتی تحت سراتوں عرش اولاتی سارے دسارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے پڑھنا قصیدہ آؤ عزیزان گرامی قربان جاواں اے میں نے شیر پڑھیا اور توجہ فرماؤ میرے تے تیرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے آقا کریم لجپال نبی نے کی فرمایا ہے میرے آقا فرما دینے یا علیو انت قسیم الجنتی والنار یوم القیامہ میں ایک لفظ دا ذمہ دار آئی تھے بیٹھا تے پھر بھی ذمہ داراں اگر ٹور جاواں تے پھر بھی ذمہ داراں آج ذمہ داراں 4 دنوں ذمہ داراں جنی دیر تک میرے جسم میں جانے میں اپنے ایک لفظ دا ذمہ داراں ہوئے میری ملت جوانو توجہ کرو علی پاک دی محبت لے کے آنالے میں تو آنے نال مخاطباں زہرہ دے شوہر دا پیار لے کے آنالے میں تو آنے نال مخاطباں مصطفیٰ دے دمات محبت لے کے آنا لیوں میں تو آنے نال مخاطباں حسن دے پاپا دا پیار لے کے آنا لا جوان میں تیرے نال مخاطباں حضرت حسین لجپال دے ابو دی محبت لے کے آنا لیا تیرے نال مخاطباں بلیاں دے امام دا پیار لے کے آنا لیا میں تیرے نال مخاطباں میرے آقا فرما دینے یا علیو انت قسیم الجنتی والنار یوم القیامہ فرمایا جدو معاشر دا دن ہونے او دو علی المرتضی نے اللہ نے علی المرتضی نو اے اختیار عطا کر دینے جنوں علی چاہے دا جنت دے گا جنوں علی چاہے گا جہنم وچ بھیج دے اے جذباتی گل نہیں فرمایا یا علی اے علی انت قسیم الجنتی والنار یوم القیامہ فرمایا معاشر دا قیامت دا دن ہونا ہے تے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ کو لئے اختیار ہونا ہے جنہوں علی چاہے گا نا اے رسول اللہ نے فرمایا ہے اے بریلویاں دا عقیدہ نہیں حنفیاں سنیاں دا صرف عقیدہ صرف علی نو منن والیاں دا بولو تے صحیح اے اللہ دے ولیاں نو منن والیاں دا صرف عقیدہ نہیں یا میری جماعت دے کسی عالم دا مفتی دا پیر دا مفکر محدث دا عقیدہ نہیں اے خود رسول اللہ نے فرمایا ہے مصطفیٰ نے فرمایا یا علی جو انت قسیم الجنتی والنار یوم القیامہ قیامت دے دن علی جنت اور دوزخ تقسیم کرے گا جنت اور دوزخ تقسیم کرے گا تا کر کے یسیانے زہرہ دا شوہر پیران دا پیر زہرہ دا شوہر پیران اے نا کو سمجھے نیرا شیر پڑھیا نیرا شیر یہ نا حدیث دا ترجمہ پہ کرنے آیا شاہ زہرہ دا شوہر پیران زہرہ دا شوہر پیران میں کیا ڈساما کیٹا امیر میں کیا ڈساما کیٹا تحت سراتوں عرش اولاتی تحت سراتوں
عرش اولاد سارے دسارا سارے دسارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے او عزیزان گرامی قربان جاوا کون حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اے دو میں ہستیاں مسلمانوں چل پیاں نبی پاک علیہ السلام دے روزہ پاک تے حاضری دین واسطے تشریف لے گئے جدوں اوٹے گئے تے حضرت ابو بکر صدیق بول کے آدھے نے علی روزے دا دروازہ تسی کھولو تے علی پاک آدھے نے نہیں ابو بکر دروازہ تسی کھولو میں قربان جاواں ہویا کہ حضرت علی المرتضی شیر خدا بولے آپ فرماتے نے ابو بکر میں اس بندے تو اگے کی میں ہو سکنا جدے متعلق رسول اللہ نے فرمایا توجہ ہے تو میں جملہ سنا دیا جناب میں اس بندے تو اگے کی میں ہو سکنا جدے متعلق رسول اللہ نے فرمایا کی میں قربان جاواں حضرت علی فرماندے نے جدے متعلق نبی پاک نے فرمایا ہے جدو معاشر دا دن ہونا ہے جدو قیامت دا دن ہونا ہے نفس و نفسی دا عالم ہونا ہے او تو جبریل امین علیہ السلام جنت دوزخ دیاں کجیاں پھڑیاں ہون گیاں تے حضرت ابو بکر صدیق نو لبے گا آل سنت اومے مندہ جویں رب شانہ دیتی ہے اسی کسی دی نفی نہیں کرتے علی المرتضی دی شان بیان کرندہ ہے مطلب نہیں بدوجیاں دی شان کوئی نہیں یا حضرت ابو بکر عثمان حضرت عمر یا کسی بھی صحابی دی عظمت شان بیان کرندہ مطلب ہے نہیں نبی دی آل بیت دی شان کوئی نہیں آل سنت دا ہمیشہ تو ایک چگڑا رہا ہے کہ جمیں اللہ نے شانہ عطا فرمائیاں نے اومے منو نبی پاک علیہ السلام نے جمیں شانہ دیتیاں نے اومے منو ابو بکر صدیق کاندے علی پاک فرماندے نے ابو بکر میں اس بندے دے اگے کیویں ہوواں جدے متعلق رسول اللہ فرمایا ہے معاشر دا دن ہونا ہے جبریل امین علیہ السلام جنت تے دوزخ دیاں کنجیاں پھڑیاں ہونا تے لبدا پھرنا ہونا کنوں حضرت ابو بکر نو جدو ابو بکر صدیق نال ملاقات ہونی ہے تے جبریل نے کہنا ہے اے ابو بکر تینو اللہ دا سلام ہوئے یعنی اللہ سلام کہندا ابو بکر تینو تے نال فرمایا جنت اور دوزخ دیاں کنجیاں دے چھڑنیاں تے نال فرمانا ہے جبریل نے کہنا ہے اللہ فرماندا ابو بکر آ جنت تے دوزخ دیاں کنجیاں نے جنوں چاہنا ابو بکر جنت وچ گھل دے جنوں چاہنا دوزخ وچ گھل دے اے اللہ نے اختیار عطا فرمائے یار توجہ فرماؤ غور کرو فکر کرو سوچو اور رسول اللہ دے غلاماں نو اللہ نے جے اے اختیار عطا فرمائے نے جے غلاماں دیے شان ہے تے آقا دا کی مقام ہوئے گا عزیزان نے من حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ ایک دن ہویا کہ حضرت ابو بکر صدیق نا حضرت علی المرتضی نو مبارک دیتی کیس مبارک دیتی ابو بکر صدیق نے علی المرتضی نو اے علی تو انو مبارک ہوئے فرمایا کیڑی گل دی مبارک کہنے لگے میں رسول اللہ تو سنیا ہے کہ جدوں آخر قیامت دا دن ہونا ہے نفس و نفسی دا عالم ہونا ہے تے اللہ نے علی تینوں جنت دے دروازے دے اگے بانا ہے علی جنوں تو چاہنا ہے نا جنت چکلنا ہے تے جنوں تو چاہنا ہے جنت چنا بڑے اس جنت چے ایک گل کیتی حضرت بولو تے ابو بکر صدیق نے اگو جدو ایک گل کیتی نا ابو بکر نے تے علی المرتضی کہنے لگے ابو بکر تینوں بھی مبارک ہو گئے فرمایا مینوں کیڑی مبارک فرمایا مینوں اے نبی پاک فرمایا تیرے متعلق فرمایا ہے کہ علی
جیڑا مصطفیٰ میرے اس غلام ابو بکر دا دیوانہ ہوئے گا اے دے نال محبت کرنا لا ہوئے گا نا انہوں جنت چ جان تو نہیں روکنا تے جدے دل چ ابو بکر دا بغض تے عداوت ہوئے گی انہوں جنت چ نہیں جان دینا آج مصطفیٰ کریم آقا علیہ السلام دے غلام کون علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ ایک واری ذوق نال سبحان اللہ او عزیزان گرامی علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں او ہستی نے جنہ دا شرم و حیا ادب تے احترام جنگل دے جانور انسان تے انسان رہ گئے جنگل دے جانور بھی کر دینا میں نو حیرانگی ہوندی ہے میں نہ کیسے انسان نے انسان ہو کے علی دا حیا نہیں کر دے علی نو پہچان دے نہیں علی نال محبت نہیں کر دے اوے جنگل دے جانور بھی علی نال محبت کر دینے تا کر کے اہل سنت و جماعت اے لوگاں نو آندے نے تے روڑا پاندے نے اسی سارے حیدریاں اساں حیدری رہنا ہے ہر دم ہر ویلے اساں علی علی شیر جڑا ہوندہ ہے نا تقریر دی خوبصورتی آستے ہوتا ہے نالے ذوق واسطے ہوندہ ہے نالے گل سنو تے نالے ذوق نو ذرا دوبالا رکھو اسی سارے حیدریاں اسا حیدری رہنا ہے ہر دم ہر ویلے اسا علی علی کہنا ہے ہر دم ہر ویلے ہاتھ پاویں چکو تے پاویں نہ چکو اونچی آواز نہ پڑھو ذرا اسی سارے حیدریاں اسا حیدری رہنا ہے ہر دم ہر ویلے اسا علی علی لالچ نہ دے وہ توجہ ہے لالچ نہ دے وہ حیدر دی باندینوں سونا کی کرنے چاندینوں پیر علی ساڈا زیور تے گہنا ہر دم ہر ویلے اسا علی علی ہر دم ہر ویلے او عزیزان گرامی اس علی المرتضی دی گل کریے میں قربان جاواں عرض کر رہے اساں جانور بھی علی المرتضی دا حیا کر دین ایک آدمی حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دی اندر حاضر ہو کے عرض کر دے آندا یا علی میں سفر تے جانا ہوندا جنگل دا سفر ہے میں سفر تے جانا ہے مینوں ڈر لگ رہا ہے کہ جنگل دے جانور تے درندے مینوں نقصان نہ پہنچا دین مہربانی فرماؤ کہ اپنی نشانی عطا کر دیو یا علی میں سفر دے جانا کتاب ہی لکھیا نہ ہوئے میری زبان کٹ کے کٹیا کے سڑ دیں تے یار جے جانور ہو کے علی دا حیا کر دینے تے جیڑا انسان ہو کے علی دا حیا نہ کرے اوہ تے نہ جانورہ تو بھی بدتر ہے علی المرتضی دی بارگاہ چرد کرتا ہے جنگل دا رستہ ہے تے مہربانی کرو کہ وہ اپنی نشانی دیو تاکہ کوئی جنگل دا جانور درندہ میں نقصان نہ پہنچائے حضرت علی المرتضی شیر خدا نے فرمایا بھی میں تو کی دیا جی میں تو انسان ہے میں بھی انسان ہوں
جویں تینوں وہ نقصان پہنچا سکتا مینوں بھی پہنچا سکتا ہے، میں بھی تے انسان ہاں تو بھی انسان ہے، لہذا میں کچھ نہیں کر سکتا نا۔ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے علامہ قبلہ قاری فیض علی قادری صاحب علی المرتضی نے اپنی انگوٹھی مبارک اتار کے اس شخص نو دے دی تھی، فرمایا آ میری انگوٹھی لے جا، اگر کوئی جنگل دا درندہ جانور تیرے تے حملہ کرن دی کوشش کرے تے انہوں میں علی دی انگوٹھی بھی کھا چھڑی۔ آؤ عزیزان گرامی قربان جاواں، جدو بندہ سفر تے جان لگا جنگل چوں گزریا تے ہویا کہ ایک جنگل دا درندہ اس بندے تے حملہ کرن لگا، جدو حملہ کرن لگا اس بندے نے جے وچوں انگوٹھی کڈی تے انج کر کے جانور نو بھی کھاندا ہے تے نال بول کے آندا تینوں پتہ ہے انگوٹھی کدی اے انگوٹھی میرے پیر علی دی، اے انگوٹھی میرے پیر علی دیئے۔ عزیزان گرامی معلوم ہویا جنگل دے جانور بھی حیا کر دیں، حیا کر دیں۔ لو جی گفتگو ختم کر لگا، گل آخری کر لگا۔ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ تے فضائل کما حقوہ نہ کو بیان کر سکے نہ کو کر سکتا ہے۔ میں ویسے اگر علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی شان پڑھدا رہواں تے الحمدللہ مسجد وچ بیٹھا ہاں کو 5 گھنٹے بھی گزر جان تے علی پاک دیاں عظمتاں شاناں مقام آپ دے فضائل نہیں ختم ہون گے، یعنی میں 5 گھنٹے بھی لگا رہواں تے پھر بھی ختم ہے، یعنی میں 5 گھنٹے علی دی شان بھی پڑھ سکنا۔ میں بالکل تانوں ہن آخری لمحات نے چونکہ زیادہ وقت اگر تسی ماشاءاللہ آج اتوار تے گزر گیا، کل ویسے بھی سوموار ہفتہ بھی نہیں، چھٹی بھی نہیں، تو سونا بھی ہوندہ ہے، نیند بھی پوری کرنی ہوندی ہے۔ اس واسطے عبادت ہوئی ہوندی ہے جڑی بندہ اپنی مرضی نال باز آؤ ہو کے کر لے، تکے نال نہیں کروانی چاہیے۔ جناب دی توجہ ہوے تے گل کر لگا۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا خلافت دا دور سی۔ حضرت علی پاک دی تلوار گم ہو گئی، جب گم ہو گئی ایک غیر مسلم جنہیں حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی تلوار لے لے، حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا او دے کول تلوار علی دی، آپ نے فرمایا تلوار میری ہے، اور غیر مسلم علی نے فرمایا تلوار ہے بھی علی دی سی، فرمایا تلوار، انہیں کہا نہیں یہ تہاڈی نہیں ہے تے میری ہے، آپ نے فرمایا نہیں تلوار میری ہے۔ اس گل تے بحث ہوندی رہی، اے اس وقت دی گل ہے جدوں علی امیر المومنین سی۔ اے گل نو چٹھیا جے مہربانی ہوئے جوانوں، بڑی مہربانی تہاڈی ہے، گل نو چٹھیا جے پوری توجہ نال سماعت فرمایا جے۔ جیڑا بندہ صرف سورت ترنم شعر دی چس لینا واسطے آیا ہے اس بندے نو دعوت نہیں، جیڑا بندہ فکر لے کے آیا ہے اس بندے دی میں توجہ دا طالب ہاں تے ترلا پہ کرنا توجہ فرماؤ۔ علی المرتضی امیر المومنین نے وقت دے خلیفہ نے علی فرماندے نے تلوار میری ہے، او یہودی غیر مسلمان دا تہاڈی نہیں میری ہے۔ علی المرتضی نے نہیں آکھیا جدو ہے جو میری تے بادشاہ بھی میں، امیر المومنین بھی میں، تے میں دے کل تلوار کھو لواں لے لواں، زور نہ لے لواں، نہ طاقت بخا کے لے لواں، نہ حکومت بخا کے، نہ۔ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ اس نو اس وقت دے قاضی دی عدالت چ لے گئے۔ آئے کیا بات ہے یار، انہاں دا پیچھا چھڈیا تے روڑ گئے کہ نہیں؟ ماڑے بندے دا تے حال ہی کوئی نہیں، تے تکڑا مار کے بھی تے پھر بھی ہوتے اشارہ کر رہا دعا جا فرماؤ اللہ سونا انہاں ساڑھے بڑیاں نو ہدایت عطا فرمائے، اجڑے ساڑھے ہوتے مسلط ہوئے نے اللہ انہاں نو ہدایت عطا فرمائے۔ علی المرتضی دی سیرت دی گل لی، علی نال محبت کرنا رہا چاہیدہ ہونا چاہیدہ ہے، جڑا بندہ جندہ دعویٰ میں علی نال پیار محبت ہے انہوں علی دے نقش قدم تے چلنا چاہیے دینا۔
یار علی جل مرتضی شیر خدا قاضی دی عدالت چ لے گئے جدو فیصلہ گیا نا تے قاضی بھی قربان جاواں خوف خدا رکھن والے سی انہاں بھی یہ نہیں آکھیا بھی امیر المومنین آ گیا ہن دیندا انج نا ہن تے انج ہوندا نا بھی پارٹی او جی فلانی پارٹی ہے تے فلانے بندے مینوں تھانے دار لوایا ہے جدو لوائے ہی ہو سے تے ہن میں کی کراں نا یعنی انصاف کوئی نہیں سارا کچھ گیا قربان جاواں علی تیری عظمت پر تے جنہ دی تربیت علی تو کیتی انہاں دی عظمت تو واہ بھئی واہ کیا بات ہے او قاضی کہن لگا علی حضرت علی المرتضی نو آندا جی تسی گل کرو تسی ثابت کرو کیویں تلوار تہاڈی ہے تہاڈے کول کوئی گواہ ہے شرعی آپ نے فرمایا ہاں کیڑا کیڑا ہے علی پاک نے فرمایا ایک گواہ میرا غلام نوکر ملازم قمبر دوجا گواہ فرمایا میرا بیٹا بڑا حسن ہے قاضی شرائع کہنے لگا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جڑا وقت دا بادشاہ فرمایا علی گل سنو شرعی طور تے نہ بیٹے دی گواہی قابل قبول ہے نہ غلام دی گواہی قابل قبول ہے لہذا نہ تو علاوہ کوئی گواہ ہے تے پیش کرو علی نے فرمایا نہ تو علاوہ گواہ کوئی نہیں او دی گفتگو سنی اختصار نالت کرنا چاہنا قاضی نے فیصلہ اس یہودی دے حق کے چھ دے دیتا سون لو وہ نیندر پوری کر لو کوئی مطلب کر جا کے بول لیا جی سبحان اللہ علی جل مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا ٹھیک ہے میں نے فیصلہ قبول ہے اس گل تو او جڑا یہودی غیر مسلم سی ایڈا متاثر ہویا او علی جل مرتضی نو کہن لگا آج میں نو پتہ لگا محمد دے دین دا آج پتہ لگا مصطفیٰ کریم آقا دے دین دا کہن لگا علی تلوار تے اگے تیری ہے اے بھی لے لے تے مہربانی فرما او مدینے والے محمد دا کلمہ میں آج چپڑا انہیں کلمہ پڑھے آتے مسلمان اللہ سونا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی عظمت شان نو سمجھن دی اور علی المرتضی دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے ایک گل آخر دے اندر بڑی ضروری سمجھنا جے اجازت ہوئے تے کر لا مہربانی یار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے صحابہ نے نا انہیں تے سانو دسیا کہ اہل بیت دی شان کی ہے نبی پاک دے غلامات دے صحابہ نے دسے ابو بکر عمر عثمان نے دسے علی دی شان کی ہے ماوے کو معروف تسا علماء کرو کتنی بار اے حدیث مبارکہ سنی ہے کہ ابو بکر صدیق نے فرمایا حضرت ابو بکر صدیق نے فرمایا میں رسول اللہ کو سنیا ہے کہ علی دا چہرہ تکنا عبادت ہے یار جڑا ابو بکر عقیدہ رکھ رہا ہے میں علی دا چہرہ تکنا عبادت ہے پھر عمل بھی کرتا ہے او ابو بکر علی دا دشمن ہے یا علی دا یار ہے بولو بولو یار علی دا او علی دا دشمن نہیں علی دا حضرت امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ کے اندر ایک فیصلہ آیا ایک بدو آیا انہیں کہا جیا ساڑھا آپ سے جھگڑا ہو گیا ہے تو مہربانی فرماؤ ساڑھا فیصلہ کر دیو حضرت عمر پاک علی جل مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ نے کول سا آپ نے فرمایا علی انہاں دا فیصلہ کر دیو انہاں دعا چوکن لگا لو کو گل لے کرنا علی ساڑھا فیصلہ علی کرنا ہے علی ساڑھا فیصلہ کرنا ہے انی گل اس کیتی نا تے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے اس بندے دا گریبان پکڑ لیا گریبان پکڑ کے فرماندے نے خبردار تینوں پتہ نہیں ہے کون ہے فرمایا اے دا نا علی ہے فرمایا اے میں عمر دا مولا ہے آئے ہائے اس جملے تے میں نے بڑے سرور آیا ہے فرمایا میں عمر دا مولا ہے فرمایا یہ تیرا بھی مولا ہے فرمایا اے تمام مومنہ دا مولا ہے تے فرمایا جڑا انہوں مولا نہ مننے او مومن نہیں ہوندہ اے کندہ کیتا ہے
حضرت عمر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ ہے. وہ جڑا فاروق لوگاں نوں دسدا پھردا ہے تے گرے بار پکڑ کے آندا خبردار ہوئے علی میرا مولا ہے, تمام مومناں دا مولا ہے. جڑا علی نوں مولا نہ منے او مومن نہیں. کملیا او عمر علی دا یار ہے یا علی دا دشمن ہے؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جدو شادی دا ویلا آیا نا, سیدہ زہرا پاک دے نال نکاح دا ویلا سی. جناب دی توجہ ہے تو سنا دیا جی. آئے آئے ذرہ پکڑی تے علی المرتضی بازار جارن ولیمے دی دعوت کرنی ہے تو فرمایا جا بیچیا. اگے بازار میں کیا کہ عثمان غنی فرمایا علی خیر ہے جی. فرمان لگے یا میں ذرہ لے چلنا بیچنا سے ولیمہ کرنا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے وہ ذرہ خرید لئی, رقم ادا کر دیتی. تے جدو علی المرتضی جان لگے تے فرمایا پیسے بھی علی لے جا, میں تیرے کو خرید لئی تے آ ذرہ میں عثمان بنوں شادی دا تحفہ. یہ تحفہ یار دین دن کے دشمن ایتھے جڑا بندہ گونگا ہونا بولے دوجہ سارے ایک باری بول کے دس تحفہ کون دیندہ ہے؟ مہربانی تحفہ کون دیندہ ہے؟ یار. دشمن تحفے جے تحفے یار دیندے نے نا تے پھر ڈنڈی نہ بن بندے دا پتر بن جا, انج نہ بن کمینہ بن نہ بخا, ایمان علا بن جا پھر من جا. اے آپس دشمن نہیں, اے محمد دے سارے یار آپس وچ پیار کرن والے نے. میں انہا لفظات استتام کرنا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.